امیر المؤمنین جنہاں نے سب تو پہلے نبی پاک دا کلمہ پڑھیا او ابو بکر صدیق جڑے سب تو پہلے نبی پاک دے صحابی بنے انہاں دا نام ابو بکر صدیق جڑے سب تو پہلے مومن بنے انہاں دا نام ابو بکر صدیق جنہاں نے سب تو پہلے 40,000 آقا دے قدماں دے اندر رکھیا انہاں دا نام ابو بکر صدیق جنہاں نے سب تو پہلے کعبے دے اندر خطبہ دیتا آپ دا نام ابو بکر صدیق جنہاں نے بلال نو آزاد کروایا انہاں دا نام ابو بکر صدیق جنہاں نو جناب والا جن دروازے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم چل کے آن انہاں دا نام ابو بکر صدیق ہجرت دی رات نبی پاک جنوں نال لے کے جان انہاں دا نام ابو بکر صدیق ہے جنہاں نو نبی پاک جنہاں دے کندھیاں تے نبی پاک سوار ہون انہاں دا نام ابو بکر صدیق جڑے غار دے اندر پہلے جان انہاں دا نام ابو بکر صدیق جڑے غار تو پہلے باہر آن انہاں دا نام ابو بکر صدیق جڑے جناب والا غار دے اندر جا کے غار دے سوراخاں نو بند کرن انہاں دا نام ابو بکر صدیق جنہاں دی گود دے اندر نبی پاک نے اپنا سر رکھیا انہاں دا نام ابو بکر صدیق لوگو میں کیوں نہ کواں جنہاں دے بارے قرآن اعلان کردا ہے اذ یقول لصاحبہ انہاں دا نام ابو بکر صدیق جنہاں دے بارے قرآن کہندا ہے ثانی اثنین اذ ہما فی الغار انہاں دا نام ابو بکر صدیق جنہاں دے بارے قرآن کہندا ہے اولئک هم الصادقون او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دے وصال تو بعد نبی پاک نے جنہاں دے نبی پاک دے وصال تو بعد جنہاں نے امت نو سنبھالیا انہاں دا نام ابو بکر صدیق جنت دے 8 دروازیاں دے وچوں جن دی آواز آئے گی انہاں دا نام ابو بکر صدیق ہے لوگو نبی پاک تو بعد جڑے عمر دے امام ہیں انہاں دا نام ابو بکر صدیق عثمان دے امام دا نام ابو بکر صدیق علی دے امام دے نام ابو بکر صدیق حسن دے امام دے نام ابو بکر صدیق امام حسین دے امام دے نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑے سفر دے وچ بھی نبی پاک دے نال ہیں حضر دے وچ بھی نبی پاک دے نال نے جڑے مزار دے وچ بھی نبی پاک دے نال ہیں کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے مسجد نبوی دی پہلی اینٹ رکھی انہاں دا نام ابو بکر صدیق جنہاں نے ریاض الجنہ دا ٹکڑا خرید کے دیتا انہاں دا نام ابو بکر صدیق جو میدان بدر دے اندر سب تو پہلے آئے انہاں دا نام ابو بکر صدیق جنہاں نے صلح حدیبیہ دا مشورہ دیتا انہاں دا نام ابو بکر صدیق جنہاں نے ٹاٹ دا لباس پہنیا انہاں دا نام ابو بکر صدیق جڑے فتح مکہ دے نال آئے انہاں دا نام ابو بکر صدیق نبی پاک نے اپنی زندگی دے اندر جنہاں نو مصلی دیتا انہاں دا نام ابو بکر صدیق جنہاں دے پیچھے علی نماز پڑھی عمر نماز پڑھی عثمان نماز پڑھی انہاں دا نام ابو بکر صدیق نبی پاک تو بعد روزے دے وچ سب تو پہلے نبی دے نال سون والے ابو بکر صدیق قیامت دے روز نبی پاک تو بعد سب تو پہلے اٹھن والے ابو بکر صدیق جدو قیامت دا روز ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا لوگو میں گناہگار بھی ہوں گا تسی بھی ہوئے گے رب دے میرے محبوب نے فرمایا اللہ دا غصہ ٹھنڈا کرن لئی میرے مصطفیٰ ابو بکر دا نامہ مال میرے مصطفیٰ ابو بکر دا نامہ مال رب نو دین گے اللہ دا غصہ رب کرم فرمائے گا امتیاں تے رب مہربانی فرمائے گا اگر نامہ مال ہو جس ہستی دائے انہاں دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آدم تو لے کے عیسیٰ تک تمام امتہ باہر ہون گیا سب تو پہلے جڑا جنت جائے گا اس کا نام ابو بکر صدیق ہے سارے لوگ باہر ہوں گے جنت میں سب سے پہلے کون جائے گا جنت میں سب سے پہلے کون جائے گا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پھر مینوں کہن دیو سارے یار ناراض ہو گئے تو میں دوبارہ شروع کر لینا سارے یار حضور دے سونے نے بابا جی اللہ تھانوں بھی سونا بنا دے سارے یار حضور دے سونے نے پر یار غار